سچ کہیں لاجپال دا پاں دے بیڑی بوڑ دے بال دی باہو نہیں وستر پوری توجہ چا مولا راوی بھلا تھی وے تے وستے رہو ہاتھ وچ کہیں لاجپال دا پاں دے بیڑی بوڑ دے بال دی باہو نہیں دکھ سکھ دی ارداس ہے اوں کو بھونگے خور دے در تے دھان نہیں دکھ سکھ دی ارداس ہے اوں کو بھونگے خور دے در تے دھان نہیں پتا ہئی جا دساں توجہ چاہنا ہوں پتا ہئی جا دساں بندے مائیں جھے ختم کو کتلو سندن ورد زبان حق دا کلمہ دل وچ سچے سور لہا نہیں مولا بھلا تھی ہوئے میں بھلا پڑھتا ایک نعرہ کٹھا مارو چاہ نعرہ حیدر دعا کرو سن بابا گزارش کیتی ہم ہاتھ وچ کہیں لاجپال دا پاں دے بیڑی بوڑ دے بال دی باہو نہیں دکھ سکھ دی ارداس ہے اوں کو بھنگے خور دے در تے دھان نہیں پتا ہئی جا دساں کتلو بندے مانجھے ختم کو سندن ورد زبان حق دا کلمہ دل وچ سچے دل وچ سچے دل وچ سچے سور لہ نہیں کتا پردا پیا بیا دعا فرمے سو ٹائم نہیں ضائع کرنا عبادت پیا کرنا میں گزارش کیتی نہ دھوم دھاڑ کہیں دی نہ چپ چیک کریں دے نہ دھوم دھاڑ کہیں دی نہ چپ چیک کریں دے نہ چھاندار چھپر نہ دھوپ چیک کریں دے علی ہے او غم خار اللہ دا آلہ جو بندے دی رات دے گروپ چیک کریں دے بھلا تھی میں وستر مالک را دے ہونے وستر پاک بی بی را دے ہوئے علی ہے او غم خار اللہ دا آلہ علی ہے او غم خار اللہ دا آلہ جو بندے دی رات دے گروپ چیک کریں دے علی حق علی حق علی حق دا ہو کا حقیقت جو ہے جتھ ویساں سنے ساں علی حق علی حق علی حق دا ہو کا حقیقت جو ہے جتھ ویساں تو تا کوٹ سلطان لاہور ملتان سمجھی کریں کبر کی بنجنا سرات علی پل تے ویساں ہونے سرات علی پل دا حال سندا رہ گئی اتھائیں جو کچھ آکساں علی حق کے اگو تے علی جانے اوندا کم جانے توجہ پوری چاہنا علی حق علی حق علی حق دا ہو کا حقیقت جو ہے جتھ ویساں سنے ساں پل فائدہ کیا تھی سی اڑنگ باز منکر منافق دے ہاں کو حلالی جو ہاں کوئی حلاوا تا دے ساں میں بلا پڑھتا بسم اللہ میں بلا پڑھتا بسم اللہ مالک راضی بڑے میں گزارش کیتی علی حق علی حق علی حق دا ہو کا حقیقت جو ہے جتھا ویسا سنے سا اڑنگ باد منکر منافق دے ہاں کو حلالی جو ہاں کوئی حلاوا تڈے سا اگلا لفظ تے توجہ چاہنا حلاوا تڈے سا بھلائی نہ مگی گال بھگلے دی بچت بھلائی نہ بھلائی نہ مگی گال بھرلے دی بچت سبھائینا آکھی میں کو علم کائنا علی دے مخالف دی خطی پکڑ کے سرات علی پول تو جہنم بھکے سا مالک راضی ہونے وستے رہو بڑی مہربانی مالک راضی ہونے وستے رہو بھلا تھی بھائی علی دے مخالف دی خطی پکڑ کے سرات علی پول تو سرات علی پول تو جہنم بھکے سا ہاں اے پتھر ہی بھی ایک ناگچہ بنا ہاں اے پتھر ہی بھی ایک ناگچہ بنا روح دی رہزن سیاہی کو باگچہ بنا روح دی رہزن سیاہی کو باگچہ بنا وے ماں دی من کہتا مولا کو مکرے ودائیں پیو دا پترائیں تا کعبہ الگچہ بنا اے مالک راضی ہو رہے میں بلا پڑھتا پہ بسم اللہ میں گزارش کیتی ہاں اے پتھر ہی بھی ایک نگچہ بڑا روح دی رہزن سیاہی کو بگچہ بڑا ماں دی من کے تا مولا کو مکریا ودائیں پیو دا پترائیں تا کعبہ
پیو دا پتر ہی تے کعبہ الگ چا بڑا کچھ حکم ہے انہیں دا ایک بند مسدس پڑھنا تے ٹائم دے کچھ خیال کرنے میں تا خوشبو ہاں جی بابا مولا حسین کو پارا تے سب شاید بھلا تھی وے پاک بی بی راضی ہوئے اے دروازہ او ہے جتھاں جیری نیت نال آئے اون گدھی ہے کیوں دتی کیوں ہی نے این واسطے جو قیامت دی بہار انہاں دا سارے تے حجت نہ رہے جو اساں تہاڈے دروازے تے آئے ہاں تے کسے منگی ہاں تے دتی لا اے کریم ان سید مولا حسین پر تراس امیر المومنین علیہ السلام بہ وڈی لاجپال میں گزارش پیا کرنا میں تا خوشبو ہاں حق نال زم تھی کرائیں علی تے حق کٹھے ہیں رسول دی حدیث سن دے بیٹھے ہیں الحق ما علی و علی ما الحق علی حق دے نال ہے حق علی دے نال ہے کوشش کی تم بچسی بھی وہ امام زمانہ دی آمد قریب ہے انشاءاللہ یہ جڑے آثار تو سڈے دے پے امام دے ظہور دے بچسی وہ جڑا حق دے آسر تے آوے سی بیا کہیں کہیں نہیں بچنا جڑا قران دا فیصلہ ہے کل جا علی حق و ذاک الباطل ان الباطل کان ذہوکا حق آیا باطل گیا باطل ہلاک چاہے تے ہلاک تھیون واسطے ہے توجہ چاہنا میں بس ایک سلوات پڑھو جا مولا رضا کر تشریف گینا ہے بسم اللہ بس میں تا خوشبو ہاں حق نال زم تھی کرائیں روح کھڑے کر پرو ٹپ دکھایا تکوں پوری توجہ چاہتا روح کھڑے کر پرو ٹپ دکھایا تکوں روح ٹپ دا آخر تکلیف یہ سفر کرے نا پاندھ مرے نا جیری کچھ ہے کرے نا کیوں کرے نا توجہ چاہتے روح تے پرو کہری شاہے جیری اور ہو کائنی روح ہی کا علامات پہاڑ نہیں یعنی زندگی چھوڑ کے کچھ کرنا تا ہے یہی تٹپنی ہے کہ حد دے توجہ چاہتا میں گزارش کیتی ہے روح کھڑے کر پرو ٹپ دکھایا تکوں جت علم ہے علم نال بہ کے اٹھائیں باغ جنت دی وا جھپ دکھایا تکوں مالک راج پوری توجہ تے اساں نیاز ہے سر جت علم ہے جت علم ہے علم نال بہ کے اٹھائیں باغ جنت دی وا جھپ دکھایا تکوں کافی اگلا انگریزی دے تے علاقہ کچی دے میں فقیر توجہ چاہنا باغ جنت دی وا جھپ دکھایا تکوں اوے رب دا قران پہلا سپارہ تا پڑھ ہر نجاست دی میک اپ دکھایا تکوں رب دا قران پہلا سپارہ تا پڑھ ہر نجاست دی میک اپ دکھایا تکوں جائے خدا دے خلیفے کو حق نہیں منیا اوہوں تے لعنت دی زپڑ اپ دکھایا تکوں یا علی یا علی یا علی مالک راضی نمستے بھلا تھی میں یا علی یا علی جائے خدا دے خلیفے کو حق نہیں منیا اوہوں تے لعنت دی زپڑ اپ اوہوں تے لعنت دی زپڑ اپ دکھایا تکوں او تا آدم ہا حیدر ہے رب دا غضب بھولے نہیں کھڑا توجہ چاہنا کھڑا او تا آدم ہا حیدر ہے رب دا غضب کھبے ہاتھ دی ایندی تھپ دکھایا تکوں کھبے ہاتھ دی ایندی تھپ کھبے ہاتھ دی ایندی تھپ دکھایا تکوں کتھے جیرا سرما پویندا ہر بال کو گھن کے موکھا او گنڈ کپ دکھایا تکوں بھلا تھی بھائی بس تیرا جڑا سرما پویندا ہر بال کو گھن کے موکھا او گنڈ کپ دکھایا تکوں ہن بھی ہن پے اجن تائیں ابو جہل دی سجی گل تے اوہے گپ ہن بھی ہن پے اجن تائیں ابو جہل دی سجی گل تے اوہے گپ دکھایا تکوں نوی لبدا جے اما دا قاتل تا دس ایک سیکنڈ چی تھائی نپ دکھایا تکوں نوی لبدا جے اما دا قاتل تا دس ایک سیکنڈ چی تھائی نپ دکھایا تکوں دین دین ہے تعلق تعلق ہوں دے دین پار پوچھے سی بندے کو رشتہ پار نہیں پوچھے دا اگر رشتہ پار پوچھایا تو نوح اپنے پوتر کو دروٹھی بن جایا توجہ چاہنا پوری توجہ چاہنا میں گزارش کیتی ہے دین دین ہے تعلق تعلق ہوں دے ہر بشر اپنی رادھی دے تل برد ہو گئے ہر بشر
اپنی راضی دے تل بڑھ دو گئے بھاوے ماما بنائے بھاوے پھانسی لوائے اون دے قاتل دا پیرا تیرے گھر دو گئے مالک راضی ہم نے بس تیرا بڑی مہربانی ہے نعرہ کٹھا مارو جا نعرہ حیدری دین دین تعلق تعلق ہوں دے ہر بشر اپنی راضی دے تل بھر دو گئے بھاوے ماما بنائے بھاوے پھانسی لوائے اوندے قاتل دا پیرا اوندے قاتل دا پیرا تیرے گھر دو گئے توجہ چاہنا ایاز دے فرمائش ہے کہ مولا امیر علیہ السلام دے مسدس دی خیال دی کیا مجال تھی وے مخل میرے این بیان دے وچ خیال دی کیا مجال تھی وے مخل میرے این بیان دے وچ وے علی عظیم المثال در خدا دی یکی دکان دے وچ علی عظیم المثال در خدا دی یکی دکان دے وچ جڑا نہ من کے آکڑا ودے توجہ چاہنا اجا منن والا تا آکڑی جے جڑا نہ من کے مکڑا ودے آکڑا ودے توجہ چاہنا علی عظیم المثال در خدا دی یکی دکان دے وچ کوئی منے دے یا نہیں منے دا تا فرق کیا اوندی شان دے وچ خدا کو بھی لوک نہیں منے دے خدا دے اپنے جہان دے وچ خدا کو بھی لوگ نہیں منے دے خدا دے اپنے جہان دے وچ جیرا علی کو خدا سمجھ دے او شخص غلطی ودا کریں دے علی دی بندگی خدا دا ناز ہے علی خدائی کو کیا کریں دے بس میرا ٹائم تقریباً میں رابطہ راگی دے پورا ہے مسائب دو چاہ مجھے ترائے ہیں مسائے بھی دس لکھتا ہنے فضائل دے دو حصے دے شے ہنے ایک حصہ بات کرز تھی گیا وقت کہیں دا نمی کھاندہ تکلیف کہیں کو نمی دیندہ میں کو آئیکنے شام میں غریبہ سنوا شام میں غریبہ دا ایک مضمون نہیں جو بندہ پوری شام میں غریبہ کہیں کو سنوا ہے ایک پہلو دا ایک جملہ بی بی معصومہ دا حمید بن مسلمہ دے جرے ویلے مسافر لٹیج گئن خیام ٹھر گئن اون ویلے ایک سیاہ اندھاری کربلا دے میدان اچ بھول لیے میں اونہوں اندھاری دے عالم اچ لیٹھے ایک چار سال دی بچی ہے جنہیں چولے دے دامن کو بھا لگی ہو دیئے بس تے رہتے رہے بچے نے حیاتی پر بھلا تھی وفاق مالک راضی نے ایک کافر دی روایات ہے حمید بن مسلم غیر مسلم ہے وہ آدھے میں لٹھے ایک بچی چار سال دا تقریباً جدا سن دے انہیں چولے دے دامن کو بھا لگی ہوئی دیئے نجف دے پاسے بھج دیئے دیئے میں بھج کے سوچے ہی کو بچاما بچی یہ چھوٹی جہیں تو مطلب چولے دے دامن دی بھا نال جال بنجے یہ آدھے ماہی میں درکن شروع کی دے تے بچی دی دید مجھے تو پائیے بچی ظلم دی ہے جہیں ڈری ہوئی ہے میں کو بھج دا دی تیسی بچی زیادہ بھجیے بھا زیادہ تھی جو بھا ہوا زیادہ تھی دیئے پہلے اندھاری ہائی اور اوہ راوی دے جرا موقع دا گواہ ہے دعا کرے سے بلنگ بابا بھا زیادہ تھا یہ اے آدھے کہتا ہی بھجے ہاں بچی ہائی میں مرد ہم اسا اتھا یزید دی فوج کھڑ کے مشروبات ہی پیندے رہ گئے پانی پیندے رہ گئے میں ہو سکتے گھنٹا دو پہلے ہی پانی پیتا ہوئے مشروب پیتے ہمن تا بچی ہائی چھیانوے گھنٹے دی تسی مولا حسین تو انترازی وادے میں مرد ہم میں مرد ہم تسائی نام بچی ہائی چھیانوے گھنٹے دی تسی اے آدھے جرے میں لے مگو بھجن دی طاقت جواب دی تس پہلے پہلے زمین تے بیٹھی ہے والے نہ پردہ بڑھائی سی پھر پہلے پہلے میں کو آئی کھسی اللہ واسطے میں کو ماری نہ میں یتیم ہاں میں نے تو ظلم نہ کر رہی میں یتیم ہاں وستہ رہے ترے بچے دی حیاتی ہے میں پاک بی بی راضی ہوئی مالک راضی ہوں نے میں کو میں نے تو ظلم نہ کر رہی ماری نہ میں یتیم ہاں اے آدھے بچی دے لہجے جیتنا ڈر رہا مانی تھے اگر میں کو تسلی نہیں ملے دا بچی ڈر کرنے مروے سی میں پہلے پہلے فوراں آچے تو اگر مسلمان لٹے دے رہے گئے میں غیر مسلمان ڈر نہ تو آنے تو ظلم کرنے رہے گئے نا ندی امت میں امتی عیسائی دا ہوں میں تکو کچھ نہیں میں آدھا میں آدھا این واسطے بھی آتے چولے دے دامن دی بھا بجھایا بی بی اے آدھے جلے پتر سلا تھا بی بی کو میں کو آدھا کچھ نہیں وہ آدھے میں جلے بی بی دا حوصلہ نیٹھے زمین میرے پیرے ہیٹھو نکل گئی ہے
جیلے ڈٹھے سی نا میں کوئی ہدا کچھ نہیں پہلے پہلے میں مخاطب تھئی بی بی دا حوصلہ ہی تھئی بی بی ادیا آئے عبد خدا جے پھر سکدئی ایک منت یتیم دلا جا پستا رہ مول آئے عبد خدا جے پھر سکدئی ایک منت یتیم دلا جا بی بی ادیا میں کو بھا دی کوئی پرواہ کا نہیں میں کو نجف دا راہ دکھلا جا مالک راضی ہم بسم اللہ بھلا تھی آئے عبد خدا جے پھر سکدئی ایک منت یتیم تلا جا بی بی آدھیا میں کو بھا دی کوئی پرواہ کا نہیں میں کو نجف دا راہ دکھلا جا میں آدھے میں حیران تھی میں مرد ہمیں بچی آئی بی بی سڑڑ کرے نہیں ڈردی آخر نجف جو بیندی ہے اندھے حوصلے دی کمال توجہ چاہنا میں کو نجف دا راہ دکھلا جا آدھے فوراں میں کو آئیکت میرا دامن جانے بھا جانے اے گال نچول بھلا جا ہائی ہکا شرط نہ دیکھ میں کانڈ کر کے راہ سمجھا جا میرے دامن جانے بھا جانے اے گال نہ چول بھلا چا ہائی ہکا شرط نہ دیکھ میں کنڈ کر کے راہ سمجھا چا آخری بند پیا پڑھ دا یاد میں پوچھے بی بی تو بچی ہے اتو رات اندھاری ہے تیرے نال وڈا بندہ ہی کائی نہیں پہلے تو نجف بن نہ سکس اگر نجف بنی وید ویندی کی وہیں کم کہ رائی جے پہنچ بنی تو کیا بن کرے سے اے بی بی دا جواب پڑھ کے منبر پیا نے نا بی بی آدھیے توڑے بال ہاں نال بھی کوئی کائی نہیں میں توڑ نجف تک ویسا توڑے بال ہاں نال بھی کوئی کائی نہیں میں توڑ نجف تک ویسا یاد نجف کیا کرن میں نہیں بی بی آدھیے اٹھا بن کے نجف دے والی کو میں نے دور لہے گئے نسے سا بولا تر بچے بی بی آدھیے توڑے بال ہاں نال بھی کوئی کائی نہیں میں توڑ نجف تک ویسا اتھا ون کے نجف دے والی کو میرے در لہے گئن دسے سا میں اگلا مصرہ میرے ریک کے سنی بی بی آدھیے تیرے توفے آل کو امت لیتن بولا تیرے بچے دے یا تیرے کے بس بسم اللہ بی بی آدھیے تیرے توفے آل کو امت لیتن ان کو سارے گن سنوے سا میرے کن زخمی ہیں ڈاڑے کو ایجا وہاں دی رت نکھلے سا جرے بلے میں آکھا ادا بچ پا بسم اللہ بی بی آدھیے میرے کن زخمی ہیں ڈاڑے کو ایجا وہاں دی رت نکھلے سا ایجا معصوم ہے جلے پردہ دارن زیور پا کدھر جناب عباس تے نام حق الماری اس چاچا کتھا گئی آ اپنے بھینی دا حال دیکھ ایجا بند پیا پردہ مولا عباس دی لاش اتو تے اٹھ دی ہائی بی بی چاچے کو جو سجے کی میں حق الماری اس بی بی آدھیے کے تھلائے گی یہاں یا آباس تنے ون کائیں جا دیرے لائنی اٹھی دیکھ تا سہی تیرے بھینی دے ہاتھ الٹے شمر بدھائی لی اٹھی دیکھ تا سہی تیرے بھینی دے مولا راضی اٹھی دیکھ تا سہی تیرے بھینی دے ہاتھ الٹے شمر بدھائی لی بی بی آدھیے جن چڑ پئی یعنی اکبر دی اٹھ شام دو ویندے پئی لی جن چڑ پئی یعنی اکبر دی اٹھ شام دو ویندے پئی لی جدہ فلک تے شمس حیاء کیتا ہاں اون سین دی چادر کائنی میں